مسجد صاحب زمان تے بھج دے گھوڑے تو لتھیں 17ویں قدم تے جا کے گھوڑے نو محسوس ہوئے بطول پتر جھن پہ آئے سیدہ مومنہ سیدزادیاں ساڑیاں بہنہ دیاں اس حیوان دی عزتہ کر دیاں نے مونے آلیا حیوان بھی آئی تسا بھی آئی زخمی بھی آئی نہ نسے نہ بھجے اسی عزتاں کرنیاں 17ویں قدم تے روکیا دے کتھے ٹر چلے آئیں لہنالا بہر رہ گئے آئیں یاد کار 6 ہجری آئی محمد دی اپنی چادر دانا کھوا کیا کئی چادر دی لاج رکھی میں بڑا نازا نال پالے آئے اے حیوان رکے سجے کھبے ویکھے حسین نظر نہیں آیا مڑ کے ویکھے ٹبے دی لہائی آئی تلواراں تے تلواراں نیزیاں تے نیزے پہ لگ دیاں بلوا تے شور آئی مارو مارو دیاں صداوان بھجدہ آیا ہے کسے نو سمہ نال کسے نو منہ نال ہٹایا ہے فوجہ نسیاں نے 80 بندے امام حسین دے رہوار سمہ نال مارے فوجہ نسیاں نے تے گھوڑے گوڑی لائیے اپنا منہ حسین دے کن نہ رکھ کیا دے او زہرا دا اکو رہ گیا بچلا پچھن میں آیا غلطی میری تو لتھیں یا اپنی مرضی نال سیدہ دے گھوڑا تیری غلطی کوئی نہیں نانے نال میں اتھوں دے لہن دا وعدہ کیتا ہویا اپنی گوڑی مٹی تے لا کیا دے میں تیری امیری دا موسم ویکھے میں تین وسدیاں ویکھے اللہ دی کائنات اچ واحد توں شہزادہ ہیں جس کئی واری جبریل نو آکھے پر ہٹا میں نندر نہیں آمدی او ایڈا امیر تے وسن آلا بادشاہ سمیں تے ماں دی جھولی کھیڑنے تے نانے دے مونڈے سمیں تے جبریل دے پر اس تو تھلے تیرا کدی پیر نہیں آیا تم پیانا میں اپنی مرضی نال دساں من دا سے جگہ کیوں پسند کی تھی آؤ جبریل دے پرانو پاسے تے ہٹانا لیا امام فرمایا ذوالجنا تو کے جانے اے جگہ جبریل دے پران تو چوکھی قیمتی ہے اے اوہ جگہ ہے جتھے ادھی راتی اما زہرا والا نال بہاریاں دین دی آئی آدھی آئی کل میرے زخمی جھننا ہے آفرین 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 بھائی اتھے میری اماں والا نال بہاریاں دے گئی اے جبریل دے پران تو زیادہ قیمتی ہے آدھے ٹھیک ہے توں تے لے بیٹھیں ایک باری میں پاسا لینا بازے ذوالجنا گوڑی لاندین اے بھی مرتجیز دی سنت ہے بازے پاسا لیندین اے بھی اس سے مرتجیز دی سنت ہے پہلے گوڑی لائیے پھر پاسا لایا آدھے میں جاننا تو زخمی ہے ایک باری اوکھا سوکھا میری کنڈ تے بو کہ کرنا یادہ میں تین مدینے لے جانا ہے کیوں لے جانا ہے آدھے میں کسے ہستی نال وعدہ کیتا ہے کیڑا وعدہ آدھے میں مقروض ہاں تیری اماں دا 6 ہجری آئی شہر مدینہ آئی تیری اماں نوکر نو آکھے مرتجز نو کھول کے لیا نوکر دروازے تک گیا اگے محمد دی من واگا جو پکڑ کے ویڑے لے گیا من آکھیا نے تو میرے پتر نو گوڑیاں لا کے چڑھائنے محمد دی من اپنی چادری جو کھوائیان فرمان دینے او چادرے جنہوں نبیاں ہاتھ نہیں لایا اس سے چادر دواستے ہی میں تیرے نبی دی منت پہ کرنیاں جتھے میرا کلہ رہ گیا میرے نو کلیاں نہ چھوڑے میں نازا نال پالے ایک باری میری کانٹتے بو میں تین مدینے ماں زہرا دی قبر تے لے جا امام آدھیں توں لے ویسے میں کوئی نہیں ونجنا کیوں فرمایا اماں پوچھنا حسین آپ آئیں زینب کتھے چھوڑ آئیں آدھے اچھا اماں کول نہیں تے نانے محمد دی قبر تے لے جا فرمایا نانا رتو کا نبیاں نو نال لے کے آیا ہویا او نانے دی پگ لتھی ہوئی ہے میرا نانا مدینے کوئی نہیں آدھے جے مدینے نہیں تے اے نجف قریبی میں تین بابے کول پہنچاواں جڑا ماتم عبادت سمجھ دے سنی آئے کر لوے امام آدھے نہ نجف پہنچا نہ بابے کول نہ نانے کول نہ مدینے جنت البقیع آدھے کتھے پہنچاواں رو رو کے پیادے نے گھینوان لاش علی اکبر تے جیندی ہون مسلان دی پئیے ہو جنو سال 18 اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان ختم ہو گئی میری مجلس آخری میں جتنے بندے کربلا دے زوارو کرو زواری کربلا دی اوکھے سوکھے ایک باری کرو بڑا بڑا پروٹوکول امام حسین دے زوار دا میدان معاشری سڑیاں سوچاں تو بڑا اعزاز ہے جڑے بندے کربلا گئے ہو نہر علقمہ مسجد صاحب الزمان 2 رکعت ہدیہ ہر زائر امام زمانہ دی پڑھ دے کدی پوچھنا اتھے امام دی قبر کیوں ہے جدن بقیت اللہ اپنے زمانے دادے دی زواری تے جان دے آن اسے نہر علقمہ اسے مسجد دی جگہ تے بیٹھ کے
رت روندائی 12واں میرا امام انج ٹر کے جاندائی دادے دی قبر تے جی میں 2 سال دا بچہ ویڑے ٹر دا اس دور دے شیعہ پوچھا امام زمانہ نو اتھے بے کے رات روندے ہو دادا دور ہے اتھے کیوں روندے ہو فرمیندے نے اس سے جگہ تے میرا دادا بھج دے گھوڑے تو لتھائی انہاں کیا اتھے بے کے کیوں روندے ہو فرمایا اتھوں لے کے اتھو تائیں شمر والا چو پکڑ کے لے ہر قدم تی آدائی عباس میرا چھڑاویں اگر امام دا ذوالجناح تیار لائیو ایو ذوالجناح جن امام آدھرے نے نالا گوڑی میری مک گئی ہے تو والوان خیمہ گا تو اے پگ دستار امانت ہے وہ وان دے میں آن دماغوں ایو ذوالجناح زخمائیں زخم لگے ہوئے نا شبیر آخری ویلے سے ذوالجناح دی ایک منت کی تھی امام رو رو کے پیادے نے جی میں محل تھا انج نہیں دسنا میری بیوادی کبرا کو آنکھیں نال آرام اللہ آیا اسے ذوالجلالہ نو ہو سکے تکواری مستورائیں ضرور بھیجیا ہے کوئی 4 سال دی سیازادی ہوئے انہوں آکھو او گل پوچھ جڑی سکینہ پوچھی آئی کسے پانی پیوایا یا کوئی نہ آؤ ایک گل رل کے پوچھ دیا اے ذوالجلالہ تیرے پیر دے شیعہ کو دین دن نا من خدا دا سانو ہکا گال سمجھا میں ہاو ہے بھی ونجان دا کنت ارادہ جڑے ماتمیوں ماتم کا